فرمیندن صرف علی دیاں دیاں نہیں رسول دیاں دیاں دے ہاتھ اج بن واہ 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 مالک صاحب تو سلام دی عطا فرماوے جڑے جڑے مقام تے تشریف فرماؤ میں منبر حسین دی قسم ہے بزرگاں دے لفظ میں کوئی بہت چنگے لگدے ہیں بزرگ فرمیندے رہ گئے ہیں عام رومن نہیں حسین دے دکھاں تے بھائی جان رومن عام رومن نہیں او فرمیندے رہ گئے ہیں عام رومن ہوے آ وقت ہر کہندے نصیب وچ ہوے آ سکے پھرا دی لاش تو ترے بھیڑی چپ کر کے نہ گزر وے مرحبا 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 حسین دادنا جی احمد خان بڑا مسافر مہمان چھولی جا کے دعا پہ منگنا ان شاء اللہ وہ کائنات اپنے غم وچ نہ ہو گئے اجا خون دہرا دیکھو آتا دے
سکدا ہے